کئی امتاں ایسیاں نے جنہ صرف ناپ تول اندر کمی کیتی ہے، لین دی واری وٹے ہو روندے نے، سودا دین دی واری وٹے ہو روندے نے، ڈنڈی مار دے نے، بے ایمانی کر دے نے۔ جدو ساری قوم بے ایمانی کرنا شروع کر دیتی ہے، رب دا عذاب آ گیا ساری قوم دے ہوتے، راتی ستے پینے شکلہ انسانہ والیاں نے، صبح جدو جاگے نے معاذ اللہ اونا دیا شکلہ باندرہ دی طرح بن چکیاں نے، کتیاں دی طرح شکلہ بن چکیاں نے، انسانی عزت و شرف اور وقار وچوں نکل گئے نے۔ ارے کچھ قوم ایسیاں نے جنہ نماز پڑھنا چھڑ دیتا ہے، رب نو سجدہ کرنا چھوڑ دیتا ہے، اللہ کریم دی عبادت کرنا چھڑ دیتا ہے، رب دا ساریاں دے اتے اکٹھا عذاب آ گیا، کسے دے اتے آسمان تو انگارے برسا دیتے گئے نے۔ میرے بھائیوں، میرے دوستوں تے بزرگوں، کسے نو جناب والا اگ دا عذاب دے دیتا گیا، کسے دی بستی نو فرشتیاں نے زمین میں چوچایا، آسمان اتے لے کے گئے نے، آسمان تو موتا کر کے واپس الٹا زمین اتے سٹ دیتا ہے، تباہ و برباد کر دیتا ہے۔ آج ایمان نڑ دسنا اے سارے کام اسی پہ کر دیا، ڈنڈی اسی مار دیا، ناپ تول اندر کمی اسی پہ کر دیا، بے ایمانی اسی کر دیا، فراڈ اسی پہ کر دیا، بدکاریاں ساڑے اندر، بے عیب اسی نہیں آ، بد عملیاں ساریاں ساڑے اندر نے، لیکن آج تیرے میرے ہوتے اللہ دا عذاب نہیں آ رہا، رب پردے پا رہے ہیں۔ وجہ کی ہے میرے بھائیو؟ اگر رب دی بارگاہ دے وچوں سوال کرو، یا اللہ ساڑے نال ایڈی مہربانی دا تعلق کس واسطے فرما رہے ہیں، اللہ کریم دی بارگاہ دے وچوں جواب آئے گا، اے میرے سونے محمد دا کلمہ پڑھنے والیو، بندے سارے میرے سن، او پچھلی امتاں والے بھی میرے بندے نے، پر تہاڈے نال اتنا سونا سلوک اس واسطے کردہ پیاواں، تہاڈا تعلق میرے سونے محمد پاک دے نال ہو گیا ہے۔ سبحان اللہ۔